بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة۔ اہل کتاب وچوں جنہاں کفر کیتا تو مشرک کفر تو باز آن والے نہیں سن ایتھوں تکر بھئی انہاں کول کھلی دلیل آ جاوے۔ رسول من اللہ یتلو صحفا مطہرہ، اللہ دی طرفوں ایک رسول جڑا پاک صحیفے پڑھ کے سنائے، فیہا کتب قیمہ، جدے وچ پکے حکم لکھے ہون۔ وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة۔ تے او لوگ جنہاں نو کتاب دتی گئی سی وقو وق نہیں ہوئے پر ایس تو مگروں بھی انہاں کول واضح دلیل آ گئی۔ وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة۔ حالاں انہاں نو اہدے سوا حکم نہیں سی دتا بھئی او عقیدے نو او دے لئے خالص کر دیاں، اللہ دی عبادت کرن، یکسو بن کے تے او نماز قائم رکھن تے زکاة دین تے اوہی پکی ملت دا دین ہے۔ ان الذين كفروا من اهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها اولئك هم شر البریہ۔ بے شک کتاب والیاں وچوں جنہاں کفر کیتا نالے مشرک جہنم دی آگ وچ ہون گے، او دے وچ سدا رہن گے، اوہی مخلوق جو سب تو پیڑے نے۔ ان الذين آمنوا وعملوا الصالحات اولئك هم خير البریہ۔ بے شک او لوگ جڑے ایمان لے آئے تے انہاں صالح یعنی مسنون عمل کیتے اوہی مخلوق جو سب تو چنگے نے۔ جزاؤہم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار، جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا، رضی اللہ عنہم ورضوا عنہ، ذلك لمن خشی ربہ۔ انہاں دا صلہ انہاں دے رب کول ہمیشگی دے باغ نے جنہاں دے ہیٹھ نہراں وگدیاں نے، او انہاں وچ ہمیشہ ہمیش رہن گے۔ اللہ انہاں تو راضی تے او دے تو راضی، او دے لئے جڑا اپنے رب تو ڈر گیا۔